तमगा इम्तियाज़ हुकूमत पाकिस्तान जनाब डॉक्टर ज़हूर अहमद अवान साहब से इल्तमास करना वा कि वो आके इब्तदाई गल्लां तुहाडे सामने पेश फरमाऊं। डॉक्टर ज़हूर अहमद अवान साहब। डॉक्टर अनवार फाजल चिश्ती। जनाब मेहमान खसूसी, दूसरे मेहमान हजरात, राओ भैनों अस्सलाम अलैकुम। जिस तरह के ऐलान होया मेरे मकाले दा अनवान हिंदको जुबान ते हिंदको वाना दा मुस्तकबिल एक जायजा। ये जड़ा अनवान है इसते गल्लां कई एक तरीके नाल हो सकती हैं जी, लेकिन मैंने उसके वास्ते एक 3 पहलू चुने। एक दुनिया इस जुबान नू ते इस दे बोलने वाले नू किस नज़र नाल देखती है। दूसरा, इजी जुबाना इनको दी तरह की जड़ी जुबान इजी जुबाना के बारे दुनिया की ताकीक के वे कि इन्हों वधाने वास्ते इस दे फरोख्त वास्ते के इकदामात दुनिया ने सजस्ट किए, दुनिया के माहरीन ने या दुनिया के मुख्तलिफ मुल्कों के काम पे होंगे, ताकि असी भी साढ़े ऐसे वो सामने असी रख के कुछ कम कर सकें। वो आखिर देशकार मैं मेरी कोई सजेशन हो सी इन्होंने 2-4 पहलुओं के नाल मैं मुख्तसर तरह मकाला मेरा अच्छा खासा लंबा मैं मुख्तसर तरीके दे नाल सारे से पहले ये पहलू कि दुनिया खसूसन हिंद को जुबान नू इंटरनेशनल लिटरेचर किस नुकते नज़र नाल देखती है। पिछले 70 साल सी SIL सिल इंटरनेशनल एक इदारा है जड़ा पिछले 70 साल सी दुनिया की मुख्तलिफ जुबानों के काम पे करता है। हर 5 साल सी बाद उसकी किताब सामने आती है। इस किताब का अनवान एथनोलॉग लैंग्वेजेस ऑफ द वर्ल्ड है। जी रीसेंट किताब आखिरी किताब 2005 जनवरी फरवरी चाहिए उस किताब नू रेमंड जी गोल्डन ने तरतीब दिता है। इदारत 1000 से ज्यादा सफ़े पाकिस्तान के बारे 23 सफ़ात इससे लिखे गए पाकिस्तान की जुबाना के बारे इनको दे बारे 2 सफ़ात मौजूद होने से ये चूंकि इंटरनेशनल सतह ते किताब आंदी पई है। मेरे ये हजरात जड़े मेरे से ज्यादा इनको दे बारे जान दें अगर वो ये 2 सफ़ात नू देखन तो इन्ह 2 सफ़ात बड़ी इंप्रूवमेंट हो सकती है। मैं एक तालिबे इल्म मैंने कल शुरू की है इनको दे बारे मैनू कहा गया मकाला लिख मैं उसी बड़ी चीज़ें सजेस्ट कर सकना तो ये हजरात ज्यादा सजेस्ट मेरी एक सजेशन है उसी कि जड़े लोगों ने इनको ते कम किया है। ये इदारा खुद कहता सिल इंटरनेशनल कि मनु लिटरेचर भेजो मैं जुबाना नू इंप्रूवमेंट असी करने सानू सजेशन भेजो असी सानू और इंप्रूवमेंट आसे एक्सपर्ट भी देने हैं तो कंसल्टेंट भी देने हैं इस किस्म की दुनिया बस चीज़ा मौजूद हूँ। इसी तरह 2003 के विचकार एक कॉन्फ्रेंस बैंकाक हुई पाकिस्तान के बारे प्रोफैसर साढ़े कायदे आजम यूनिवर्सिटी के गालबन फारूक साहब या ऐसा कुछ नाम है तारिक रहमान साहब उन्होंने मकाला पढ़ा है 2003 वो कहते कि पाकिस्तान दी जड़ियां 70 या 72 जुबान उसके विचकार वो इनको शुमार पे नहीं करते। एक ग्रेटर पंजाबी के लफ्ज के नाल वो 4 जुबानों इंक्लूड करके एक जुबान नू पेश कर दे। मेरी सजेशन मेरी एक रिक्वेस्ट वो ये भी है कि इनको तो जड़े असी पे कम करने हैं खसूसन मेरा नुकता नजर आया ये जी सजेशन सामने आवन जड़े इदारे नू मदद दे सकन कि ये फर्दर और की कम किया जा सकता है। एक जिस तरह मैंने 2 हवाले दिते हैं इंटरनेशनल सिल इंटरनेशनल का इदारा इसी तरह जिस तरह ये लोग जिस तरह कायदे आजम यूनिवर्सिटी का जड़ा एक इंस्टीट्यूट है वो पे कम कर दे और यूनिवर्सिटियां पे कर दें इन्हों अप्रोच की जाए पिछोड़ दे वो लोग जिन्होंने किताबें लिखियां ते लिटरेचर है कि वो अपना लिटरेचर फर्दर इंप्रूव करो इनको बारे
ایک نقطہ نظر جی دنیا کس نقطہ نظر دیکھ دیے تو اسی امپروومنٹ کس طرح لائی جا سکتی ہے. اسی طرح آگے ایسی جائیں ایک دنیا دے بارے دنیا دے وچ جڑیاں ان کو دی طرح دی زباناں اور بھی انہاں دی پوزیشن کیویں تو اسی امپروومنٹ واسطے کے سجیشن او لوگ یا مختلف ملکاں کے کام ہوندا پہ. ایک تھوڑا جا خاکہ شیلڈن شیفر 2003 دے وچکار لکھ دیں کہ دنیا دی دے وچکار جڑیاں زباناں بولیاں جاندیاں 97% لوگ دنیا دی صرف 4% زباناں بول دیں. 97%. وہ فردر وہ یہ کہندے وہ مائیکل کروز دا حوالہ دے کے کہندے آئندہ 100 سال دے اندر اندر دنیا دی 90% زباناں ختم ہو جاسن اگر رسوانی فکر نہ کیتا. یہی دونوں حضرات زباناں نو 3 درجات وچ تقسیم کر دیں. موریبن 50% زباناں جڑیاں دنیا دی اس وقت 6 یا 7,000 زباناں. ایک کتاب جڑا میں نے حوالہ دیتا سیل انٹرنیشنل 6,919 زباناں کا ذکر کرتا ہے دنیا چ. یہ کہندے کہ یہ زباناں 50% انہاں موری بند ہیں. موری بند وہ زبان ہے کہ سواڈے بچے وہ زبان پہ نہیں سکھتے. اس کا مطلب ہے کہ سواڈی زبان سواڈی آئندہ نسل دے نال ختم ہو جاسی اسی یہ زبان تر نہ جاسی. تسی جان دیو میرے پوترے میرے دوترے اس ٹائم اردو پہ بول دیں. یہ مطلب ہے کہ ان کو اسی ٹرانسفر پہ نہیں کرنا. 40% زباناں یہ جڑیاں 6,000 انڈیجرڈ انڈیجر ایون کہ وہ تعریف کی جاندی ہے کہ آئندہ 100 سال ختم ہو جائے زبان. صرف 10% زباناں سیف ہیں انہاں دو محققین دے مطابق. زباناں دی ایک جڑی تقسیم ہے 3 حصیاں. اس کے علاوہ ایک اور صاحب انہوں نے زبانوں انہوں کا نام ہے جوشوا فشمین 1990 دے کار ایک کتاب 2001 پھر ایک کتاب آندی ہے انہوں نے اسی انہوں نے ایک سکیل دیتا ہے ایک پیمانہ دیتا ہے. زبانوں ناپنا چاہتے ہو ان کو یا کوئی بھی زبان کس سٹیج تے ہوئے اس واسطے وہ اس مدارج نو اس پیمانے نو 8 حصے تقسیم کر دیں. 4 کہندے نے زبان بہتر پوزیشن نیچے 4 جڑے مدارج ہیں اسی یہ زبان کمزور ہے. میں سواڈے سامنے تھوڑا جا اس نو زبانہ دے ماہرین گٹس کہندے GIDS. یہ ٹوٹل لفظ جڑا ہے وہ گریڈڈ انٹر جنریشنل ڈسرپشن سکیل. جوشوا فشرمین دا یہ ہوئے مختلف لوگ اس نو زبانہ نو سمجھنے آسے کہ زبان سواڈی کیڑی سٹیج تے ہوئے. میں سواڈے سامنے اس سے پیش کرنا کہ تسی دیکھو کہ ان کو ساڑی کس سٹیج تے ہوئے تاکہ پھر جدو اسی سمجھ جائیے کہ کس سٹیج تے ہوئے تاں اسی انہوں چک سکنے ہیں. یہ جڑا گٹس ہے GIDS اس جڑا سکیل ہے 8 حصے اسے اس طرح شروع کر ہے آتھر کے پہلے نازک ترین حصے اسی تلے آندا جی 8واں درجہ. جدو زبان نو فروانی تے بولنے والے صرف چند لوگ ہون تے زبان دی ترقی واسطے باہر سے سوانو ماہرین بلانے پیسن. یہ آخری درجہ زبان دا وہ کل پرسوں مر جاسی 1-2 سال بعد مر جاسی. 7واں درجہ جدو پرانی زبان تے دلچسپی نال استعمال پرانی نسل تے دلچسپی نال استعمال کرے لیکن بچے زبان نہ پہ سکھ دے ہون. یہ 7واں درجہ ہے آخری دے وچ. 6واں درجہ جی جدو زبان تے قومیت دی شناخت یا تے کاراں چی ہوئے یا کمیونٹی دے وچکار اپنے اس حلقے دے اندر ہوئے. 5واں درجہ جدو مادری زبان پڑھائی تے لکھائی جاندی پئی ہوئے سکولاں دے وچ تے سکولاں سی بات. یہ 5واں درجہ بھی وہ کمزور درجے چاہتا ہے لیکن اس ٹائم ان کو تسی دیکھو تو اس ٹائم اسی اس سٹیج بھی نہیں گیا تھوڑا جا. یہ میں پن پوائنٹ اس پہ کرنا کہ امپرومنٹ کس طرح ہو سکتی ہے اسی بات ہی ہو سکتی. اچھے جڑے 4 درجے درجہ 4 جڑا جی جدو قومی تے سرکاری زبان دے نال بچے تعلیم واسطے مادری زبان استعمال پہ کر دے ہوں. 3 درجہ
جدو مادری زبان اپنے حلقے دے باہر مختلف کم کرنے والے تجارتی مقامات تے بولی جاندی پئی ہوئے. درجہ دوم جدو مادری زبان گورنمنٹ دے 13ویں درجے دے تے سمجھی جاندی پئی ہوئے. درجہ پہلا درجہ جڑا ہے زبان جڑی بہت عام زبان دا درجہ ہے وہ ہے جدو مادری زبان گورنمنٹ دے اتلے درجے دے اتنے بولی جاندی پئی ہوئے. یہ بھی کچھ سانو دین سمجھنے واسطے آؤ انہیں دیکھیے جی کہ دنیا دے مختلف ملکوں دے وچکار زباناں تے کس کس پہلو تے کم پہ ہوتا ہے. یہ 2-4 مثالاں سانو یہ ہیلپ دے سن مدد دے سن کہ اسی اپنی زبان نو پھر فردر امپرومنٹ آسے اس دی اچھائی آسے ترقی آسے پھر کے کر سکنے ہیں. ندین ڈچر 2003 دے وچکار انہاں دی ریسرچ دی یہ امریکہ دے شہر واشنگٹن ڈی سی دے سینٹر فار اپلائیڈ لنگوسٹک دے وچکار لسانیات دی محققن یہ جڑے حوالے دیندیاں 3 ملکاں دے مختصر طریقے دے نال میں سنوں بتاواں. یہ کہندیاں کہ بھئی تسی ایک تے تعلیم دے واسطے انہوں ذریعہ تعلیم بڑھا سو وہ مختلف طریقے نال ہو سکتا ہے. ضروری نہیں گا کہ پہلے 3-4 سال سجیشن ہے پہلے 3-4 سال زبان بچے اپنی اس مادری زبان سیکھن جنہوں سمجھ سکتے ہیں. تسی یکدم یہ کم نہیں کر سکتے ہو. تسی یہ کر سکتے ہو کہ تسی اپنے کمیونٹی دے وچکار اس زبان نو فروغ دو, کتاباں تسی پرووائڈ کرو, نصاب بڑھاؤ تے پھر گورنمنٹ کو لے جاؤ کہ بھئی ہوں تسی تیسری جماعت اس نو بطور مضمون پڑھا, میرے ان کو نو بطور مضمون تیسری چوتھی پڑھا. یہ ضروری نہیں گا کہ اسی یہ مطالبہ کریے کہ اس دے وچکار تو میڈیم ایجوکیشن دا میڈیم بڑھا دے اس میں, کیونکہ گورنمنٹ یا کوئی بھی ملک وہ اس تے ذرا ریزسٹ کر سی. یہ ایک سجیشن بارسی ہے. آخر دے وچکار جی 2-4 سجیشن جڑیاں میں چونکہ ٹائم دی کمی ہے مضمون پورا موجود آ جائے سی. آخر میں تھوڑا جا 2 منٹ وچکار گندارا ان کو بورڈ نے اللہ بڑے کام اور بھی کرنے ہیں. پہلے میں تعریف کر چکا جی جس وچ سانے بورڈ کی مدد بھی کرنی ہے ساری اگلی نسل نو ان کو وانا دی تہذیب تے ثقافت منتقل کرنے واسطے ان کو سکولوں وچ ساڑے بچیاں نو ایک مضمون دے طور تے پڑھائی جاوے. یہ میں نہیں کہنا جی کہ میڈیم دے طور تے ایک تیسری جماعت کئی ملکوں دے کار تیسری چوتھی جماعت دے کار سٹارٹ مضامین پڑھائے جاندے چائنا بینکاک دے کار چھوٹیاں زباناں نو بطور مضمون اس سے سٹارٹ ہو سکتی ہے. لسانیات دے ماہرین اس بارے وچ احتیاط دے نال ایک ایوے کہ جی زبان نو لکھنے دی زبان بڑھائی جاوے. ایک سجیشن ہے بھی ہے باہر والیاں دی لکھنے دی زبان ہے کہ بھئی اگر ایک دفعہ یہ لکھائی شروع ہو گئی تو انہوں سمجھنے والے تے زبان پھر چل سی مر سی نہ. اگین کم گورنمنٹ نہیں چھوڑنا, کم جڑا ہے تسی آپ کی کمیونٹی ایون ادارے سی میری سجیشن ہے کہ ادارہ جڑا ساڑا بطیر کم پہ کردا ہے یہ نصاب بڑھا کے دوسری تیسری جماعت دے سطح تے سٹارٹ لکھائی دے وچکار ماشاءاللہ انہوں نے ڈکشنری لین دین ڈکشنری سی بات تھوڑا جا اور لفاظی تو انہوں پڑھنا یہ اس قسم دی سجیشن بار دی ہے. اس علاوہ جی ماہرین کہندے ہیں میں آخری اس نال جی یہ لسانیات دے ماہرین کہندے ہیں کہ تسی اگر زبان اپنی نو بڑے وگرسلی طریقے دے نال تسی پیش کر سو آپ معاشرے دے کار پاویں کسی بھی جس معاشرے تسی اس واسطے جڑے طریقے ہو سکتا ہے اشتہار بازی ہوگی, اس واسطے تسی بینر لگاؤ, اس واسطے تسی جلوس کڈو, اس واسطے جڑے ادارہ سارے کام پہ کردا ہے. لیکن یہ تھوڑا اور بڑھانے جی یہ چونکہ ٹائم دی ہو گئی ہے جی کمی تو اس خیالات دے نال میں ذرا سوارے سی اجازت چاہتا ہوں. السلام علیکم.